حضرت مولانا قاری عثمان سلفی صاحب میں انہاں دے اگے گزارش کرانگا کہ اپنے مخصوص انداز دے اندر ساڑے سامنے اپنا بیان فرمان۔ محترم جناب دفتو تو آئے ہوئے ساڑے مہمان قاری حضرت مولانا قاری عثمان سلفی صاحب۔ ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا وقال النبي صلى الله عليه وسلم إنه لا يحبك إلا مؤمن ولا يبغضك إلا منافق حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے۔ اپنا انداز ہے ماشاءاللہ عبدالواحد سلفی صاحب بڑے اچھے انداز دے نال تانوں سنا گئے سن، لیکن توجہ نہیں دین والے توجہ نہیں دے گئے سن۔ پٹی صاحبان تھوڑا اگے آ جاؤ انشاءاللہ العزیز، آپ زیادہ ٹائم نہیں لینا، مقصد جی ٹائم دے اندر انشاءاللہ آپ گل بھی بننے کسے پاسے لانی ہے انشاءاللہ العزیز۔ محرم الحرام دا اے مہینہ ہے تے جناب اسلامی سال دا پہلا مہینہ ہے۔ آپ ویکھو نا انگریز یہودی عیسائی سارے اپنا سال منا دے نا جدوں تے یہ سال بڑی خوشی دے نال جنوری تے ساڈا جگہ مسلمانہ دا جگہ سال ہے اے مہینہ جگہ اسلامی سال دا جگہ پہلا مہینہ ہے محرم ہے تے کیوں نہ ہے اسی اس طرح جگہ اپنا منا لیے اپنا انداز اپنا لیے۔ حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے، سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثال۔ جنوں پیار نہ گل کے بولے سوہنے نبی دے گرانے دی نہیں
ਇੰਨਾ ਕੀ ਪਿਆਰ ਹੈ। ਉੱਚੀ ਬੋਲੋ। ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਗਾਣੇ ਦੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ, ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੇ ਗਾਣੇ ਦੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਮਿਸਾਲ। ਅੱਲਾ ਨੇ ਤਾਂ ਹਸਨ ਦਾ ਸ਼ਾਨ ਵਧਾਇਆ ਏ, ਰੱਬ ਨੇ ਤਾਂ ਹਸਨ ਦਾ ਸ਼ਾਨ ਵਧਾਇਆ ਏ, ਅੱਲਾ ਨੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਰੁਤਬਾ ਅਤਾਇਆ ਏ, اللہ نے تو حسین نو رتبہ عطایا ہے۔ کربل چے سار کٹان دی نہیں ملدی مثال، کربل چے سار نو کٹانے دی نہیں ملدی مثال، سوہنے نبی دے گرانے دی نہیں ملدی مثال۔ اندے بارے تھوڑا یہ سوچو، جہاں کا آواز اچھی کر دو تو جہاں پھر انہوں گئے نہیں دیو۔ سنیے بڑی توجہ دے نال۔ سامعین محترم واجب الاحترام بھائیو بزرگو، ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے جو مالک ہے، خالق ہے، رازق ہے۔ درود و سلام نبی مہربان امام الانبیاء خاتم الانبیاء سرور قول و مقام شفیع المسلمین سید المرسلین امام کل خاتم الرسول نامی نامی اسم گرامی جناب محمد رسول اللہ، بلند آواز نہ کو صلی اللہ علیہ وسلم۔ بینے شک سبحان اللہ نہ گیا جے، بینے شک جناب کوئی نعرہ نہ لگایا جے، کوئی بڑی بات نہیں، لیکن جدو میرے محبوب دا نام آئے تے بلند آواز نہ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، سب تو پہلے میں شکر گزار ہاں السنہ مومنٹ ستو کی دی طرفوں تبلیغی و اصلاحی پروگرام منعقد کیتا جا گیا ہے۔ بالخصوص محترم جناب محمد عرفان صدیق بٹی صاحب، انہاں دا میں شکر گزار ہاں، اور اس مسجد دے امام و خطیب حضرت مولانا قاری عبداللہ مجاہد صاحب، اور میں شکر گزار ہاں کہ میرے محترم بھائی محترم جناب مہر محمد عثمان غنی صاحب، جنہ دے بیٹے دی ولادت دے پوری مسرت موقع تے الحمدللہ اے پروگرام تبلیغی و اصلاحی پروگرام منعقد کیتا گیا ہے۔ دعا کرو اللہ پاک انہاں دے بیٹے نو صحت والی لمبی زندگی عطا کر دے۔ ویکھو خوشی انج دی ہونی چاہیے دی، جناب خوشیاں مناندے نے، کس طرح دیاں خوشیاں چل دیاں بھی ہیں، اس طرح دیاں خوشیاں ہوندیاں نے کہ ہاں بیٹا پیدا ہویا ہے تے کیے جناب بلا لو دوسرے لوگاں نو، بلا لو ادھر آلیاں نو، دوجیاں تیجیاں نو بلا لو تے انہاں تے پیسے لٹانے۔ ہے جی خوشی دی گل ہے نا، خوشی ہوئی ہے، لیکن خوشی تے اے ہے کہ اللہ دے گھر نو سجایا جائے، اللہ دے گھر دی رونق نو دبالا کیتا جائے، اللہ دے گھراں دے نال پیار کیتا جائے۔ انہاں دی رونق نو تو دبالا کر لے، انہاں نال محبت تو کر لے، اللہ تیرے گھراں نو آباد کر دے گا۔ جگہ جگہ بڑھے بڑھے لوگ پیچھے بیٹھے ہوئے نا، وہ اگے آ جان، مہمان دی مہمان نوازی کرنی چاہیے، اور بزرگ بیٹھے نے انہوں نے میں کہنا چاہتا، لیکن جگہ زیادہ بوٹے نے انہوں نے کہنا چاہنا اگے آ، کیونکہ انج بھی بات دی سمجھ آن دی کسی ٹائم نہیں بھی پتہ لگتا، تو میرے ویر کئی جگہ نا اگے روشنی دی طرف آ جان۔ روشن کہاں دلی عبدالحمید محمدی صاحب نے ایڈا وڈا ماشاءاللہ بلب لگایا ہے، تو آڈے واسطے لگایا کہ تسی اگے آن کے بیٹھو، اگے آ جاؤ ماشاءاللہ۔ پٹی صاحبان تو ماشاءاللہ ویسے بھی مہمان دی بڑی مہمان نوازی قائدے نے، اگے آ جاؤ ماشاءاللہ، اگے آ جاؤ، پچھے بیٹھے نے جناب اتھے دا نگاہ ویسے ہی بگا ہے، تو تسی ہو اگے آ جاؤ اگے ماشاءاللہ۔ انشاءاللہ العزیز میں کوشش کراں گا خصوصی خطاب خطیب پاکستان حضرت مولانا امین حیدری صاحب دا انشاءاللہ العزیز شہادت حسین رضی اللہ تعالیٰ عنہ تے انشاءاللہ العزیز انہاں دا خطاب ہوئے گا، تو میں انشاءاللہ العزیز موقع دی مناسبت نو دیکھ دیا ہویا، میں انشاءاللہ العزیز میں بیان کرنا چاہنا شان اہل بیت، کہو سبحان اللہ، اچھی کہو سبحان اللہ۔ جنہ نو اہل بیت دے نال پیار ہے او بولیا جے، دوسرا نہ بولیا جے، دوسرا زحمت نہ کریا جے۔ اس واسطے
اہل بیت دا شان ہی اتنا زیادہ ہے، اہل بیت دا مقام ہی اتنا زیادہ ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ اللہ سونیا میں اہل بیت نال، اپنی اہل بیت نال پیار کرنا، محبت رکھنا، الفت رکھنا۔ اللہ سونیا تو ہی اندے نال پیار کر، جیڑا اینا نال پیار کردا اللہ سونیا تو انہاں نو اپنا محبوب بنا لے، تو انہاں نو اپنا محبوب بنا لے، تاکہ پتہ چل جائے ایک مینار مسجد دے اندر الحمدللہ اے محرم الحرام دے مہینے دے اندر، بہت ہی خوشبودار مہینے دے اندر اللہ اکبر کبیرہ شان حسن و حسین، شان اہل بیت بیان ہو گئی ہے۔ اللہ اکبر کبیرہ میں دستا جاواں اہل بیت کی لفظ بھی اہل بیت، اہل دا کی مطلب والے، بیت دا مطلب گھر والے، یعنی کہ نبی پاک دے گھر والے، اہل بیت میرے آقا علیہ السلام دے اہل بیت۔ تے اہل بیت دے اندر کون شامل ہے؟ میں لمبا چوڑا واز کرنے واسطے نہیں آیا، میں انشاءاللہ العظیم مختصر جے ٹائم دے اندر اپنی بات نو ختم کرنا چاہاں گا۔ اللہ اکبر کبیرہ لوگوں اہل بیت دے اندر سب تو پہلے شامل نے تے میرے آقا علیہ السلام دیاں بیویاں نے، بولو کون نے؟ میرے آقا علیہ السلام دیاں بیویاں۔ مثال دے طور تے اسی کسے نو گل کہنے ہاں بھی پٹی صاحب کیا حالے گھر والیاں دا، تے اے تا نہیں انہوں نے تواڈے بچیاں دا پوچھا، پہلو گھر والے بیویاں، یعنی کہ بیوی دے بارے پوچھا جاندا ہے، گھر والیاں دا کی حال ہے، جے دو ہو جان تے گھر والیاں دے کی حال ہے، تے جے ایک کو ایک گھر والیاں دا کی، ایویں آندا نہ گل آندی ہے۔ ایویں سب تو پہلے میرے آقا علیہ السلام دیاں بیویاں دا حق اہل بیت دے اندر شامل۔ اللہ اکبر کبیرہ، پھر آل عباس اہل بیت دے اندر شامل، پھر آل عقیل اہل بیت دے اندر شامل۔ اللہ اکبر کبیرہ، پھر آل جعفر اہل بیت دے اندر شامل، آل محمد اہل بیت دے اندر شامل۔ اور لوگوں اس طرح ہی جگہ ہے نا ونہ دے اتے اللہ پاک نے صدقے نو حرام کر دیتا ہے، جنہ نو لینا بھی حرام ہے، دینا بھی حرام ہے۔ او میرے آقا علیہ السلام دے اہل بیت نے کہو سبحان اللہ۔ تے اہل بیت دا شان کتنا ہے، اہل بیت دا مقام کتنا ہے۔ سنیے اللہ دا قرآن سورۃ الاحزاب دے وچوں میں ایک آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے۔ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماتے ہیں اے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، اسی تواڈی اہل بیت نو پاک کرن دا ارادہ رکھنے ہاں، اسی تواڈی اہل بیت نو خوب پاک کر دیتا ہے، ہر قسم دی نجاست تو پاک کر دیتا ہے۔ اس طرح سمجھ لو تینوں مینوں کہہ دیتا ہے کہ تینوں مینوں اے کہہ دیتا کہ تسی نجاست دے کول جانا، بولو تسی غلاظت دے کول جانا نہیں جانا، تے لیکن غلاظت نو کہہ دیتا ہے، نجاست نو کہہ دیتا ہے تسی میرے نبی دی اہل بیت دے کول جانا نہیں جانا، تسی میری اہل بیت دے کول نہیں جانا۔ اللہ اکبر کبیرہ۔ لوگوں پتہ چلیا کہ نبی علیہ السلام دا آنا بہت عظمت والا ہے، بہت شان والا ہے، بہت رفت والا ہے۔ اہل بیت دا شان جتنا بھی بیان کیتا جائے اتنا ہی کم ہے۔ اہل بیت دا شان جگہ ہے نا عثمان سلفی بیان کرے تے نہیں ہو سکتا، اہل بیت دا شان جگہ ہے جناب عبداللہ مجاہد صاحب بیان کریں نہیں بیان ہو سکتا، اہل بیت دا شان جگہ ہے مولانا امین حیدری صاحب بیان کریں نہیں ہو سکتا۔ اور لوگوں اہل بیت دا شان بہت زیادہ ہے، مقام بہت زیادہ ہے۔ رات مک سکتی ہے، دن ختم ہو سکتے نے، مہینے ختم ہو سکتے نے، لیکن اہل بیت دا شان مکمل ہو سکتا، بولو اہل بیت دا شان مکمل ہو سکتا نہیں ہو سکتا۔ اللہ اکبر کبیرہ۔ ماشاءاللہ خصوصی خطاب حضرت مولانا
امین حیدری صاحب دا انشاءاللہ العزیز شہادت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے موضوع تے انشاءاللہ العزیز بہت بہترین بیان کریں گے. بڑی توجہ دے نال سنیا جے پورا بیان سن کے جاؤ گے انشاءاللہ. ہاتھ کرے کہو ہاں جے آپ بیان پورا سن کے جان گے. ادھر آواز آئی کی گل ادھر حیدری صاحب نے بیٹھے انہوں دی آواز نہیں ادھر بھی آواز آنی چاہیے تھی. انشاءاللہ پورا بیان سن کے جاؤ گے نا اللہ دی توفیق دے نال. پھر سنیے بڑی توجہ دے نال. اللہ اکبر کبیرہ. اللہ تعالیٰ دے اللہ اکبر کبیرہ. لوگو اہل بیت دا شان اہل بیت دا شان بہت زیادہ ہے. تسی توجہ میری طرف کرا جے. اللہ اللہ اللہ. اہل بیت دا شان بھی اللہ ہے تے بولو مکان بھی اللہ ہے. اہل بیت دی عظمت بھی اللہ ہے. اہل بیت دی رفت بھی اللہ ہے. اللہ اکبر کبیرہ. آئیے حضرات گرامی قدر بڑی توجہ دے نال سنیا جے. اللہ اللہ اللہ. اللہ دے قرآن دا دوسرا مقام نوٹ کر لیجئے. اب پہلا مقام سورۃ الاحزاب دے وچوں ایک آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کیتا ہے اللہ دی توفیق دے نال. تے ہون میں سورۃ شورا دے وچوں ایک آیت مبارکہ دا کچھ حصہ تلاوت کرن لگا کہ اہل بیت دا شان و مقام کتنا ہے. نبی علیہ السلام کتنی محبت اہل بیت دے نال قائدے نے. بہترین ہو گیا. بہترین. سنیے بڑی توجہ دے نال. اہل بیت دا شان و مقام میرے آقا علیہ السلام کتنی محبت قائدے نے اہل بیت دے نال. اللہ اکبر کبیرہ. اللہ فرمان دینے کُلَّا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا. اللہ اکبر کبیرہ. رب العالمین فرمان دینے ہیں سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی انہاں لوگانو اعلان کر دیجئے. اللہ اکبر کبیرہ. انہاں کہہ دیو میں اپنی تبلیغ دا کسے کولو بدلہ نہیں لینا چاہتا. میرے آقا علیہ السلام نے 23 سال تبلیغ کی تھی. بدلہ نہیں لینا چاہتے. میرے آقا علیہ السلام نے لوگوں سنیے بڑی توجہ دے نال. طائف دی طرف کہنا لوگاں نے پتھر مارے. آمنہ دے لال علیہ السلام ایندہ بدلہ نہیں لینا چاہتے. ایندہ اجر نہیں لینا چاہتے. اللہ اللہ اللہ. اور لوگوں جنگ احد دے موقع تے میرے آقا علیہ السلام دے دندان مبارک شہید کر دیتے گئے. ایندہ بدلہ نہیں لینا چاہتے. ایندہ اجر نہیں لینا چاہتے. اللہ اللہ اللہ. سنیے بڑی توجہ دے نال. جنگ احد دے موقع تے جناب سیدنا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا. بے دردی دے نال شہید کر دیتا گیا. آمنہ دے لال علیہ السلام فرمان دینے میں ایندہ اجر نہیں لینا چاہتا. میں ایندہ بدلہ نہیں لینا چاہتا. میرے آقا علیہ السلام دی بیٹی حضرت سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ دا اللہ اکبر کبیرہ نیزہ ماریا گیا. ایندہ بدلہ نہیں لینا چاہتے. ایندہ اجر نہیں لینا چاہتے. اللہ اکبر کبیرہ. اور سونیا محبوبہ ایندہ پھر اے بدلہ کی کہنا چاہنا ہے. کس چیز دا بدلہ تے کس چیز دا اجر لینا چاہنا ہے. اللہ تعالیٰ فرمان دینے سنیے بڑی توجہ دے نال. میرے آقا علیہ السلام نے فرمایا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى. میں چاہنا میرے اہل بیت دے نال محبت کریا جے. میرے اہل بیت دے نال میرے رشتہ داراں دے نال محبت رکھیا جے. میں چاہنا کہ میرے رشتہ داراں دے نال پیار کرا جے. میں چاہنا کہ میرے رشتہ داراں دے نال پیار کرا جے. اللہ اکبر کبیرہ. آئیے حضرات گرامی قدر بڑی توجہ دے نال سنیا جے. میرے آقا علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا. آمنہ دلال علیہ السلام نے صحیح مسلم دی روایت ہے. آمنہ دلال علیہ السلام نے خطبہ ارشاد فرمایا تے لوگانوں داس دیتا صحابیوں سن لو. اللہ اکبر کبیرہ. میں 2 چیزاں چھٹ کے جا گیا. ایک کتاب اللہ چھٹ کے جا گیا تے دوسرا جگہ ہے نا اللہ اللہ اللہ. کتاب اللہ اللہ دا قرآن ہے تے دوسرا میرے اہل بیت دے نال محبت رکھیا جے. میرے اہل بیت دے نال پیار کریا جے. میرے اہل بیت نال محبت رکھیا جے.
میرے اہل بیت نال پیار کرا جے اللہ اکبر کبیرہ اور لوگوں اہل بیت دے اندر میں پہلے دس چکیاں انہاں اندر میرے آقا علیہ السلام دیاں بیویاں بھی شامل نے اللہ اللہ انہاں دے اندر آل عباس بھی شامل ہے انہاں دے اندر آل عقیل بھی شامل ہے انہاں دے اندر آل جعفر بھی شامل ہے انہاں دے اندر آل محمد بھی شامل ہے صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ تے پھر اہل بیت دا شان و مقام کتنا ہے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد اچھی کہہ دو صلی اللہ علیہ وسلم آمنہ دے لال علیہ السلام نے فرمایا اور لوگوں جنہ نے میرے اہل بیت دے نال پیار نہیں کیتا انہوں نے میں محمد دے نال محبت نہیں کی تھی اور جنہ نے محمد دے نال محبت رکھی ہے جنہ نے محمد دے نال صلی اللہ علیہ وسلم دے نال پیار کیتا انہیں اہل بیت دے نال پیار کیتا اللہ اکبر کبیرہ آئیے حضرات گرامی قدر بڑی توجہ دے نال سنیا جے ترمذی دی روایت بیان کرن لگا میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انہو لا یحبک الا مؤمن ولا یبغضک الا منافق اللہ اکبر کبیرہ اللہ دے سونے محبوب نے فرمایا علی جی جگہ تواڈے نال بغض رکھدا ہے اللہ اللہ جگہ منافق ہے وہ تواڈے نال بغض رکھے گا اللہ اللہ تے جگہ بغض رکھدا ہے جگہ منافق ہے وہ کدی بھی مومن ہو سکدا نہیں ہو سکتا پتہ چلیا پیارے علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہ دے نال محبت رکھنا ایمان دا حصہ ہے اگر جے انہاں نال بغض رکھو گے اللہ اللہ تے مومن ہو سکتا جگہ انہاں نال بغض رکھنے والا مومن ہو سکتا ہے اور مومن نہیں ہو سکتا اللہ اکبر کبیرہ حضرات سنیے بڑی توجہ نال اے تا جناب علی مرتضیٰ رضی اللہ تعالی عنہ نے نا میں تینوں بات قائدہ جاواں ہون میں بات کرنے لگا اہل بیت دے اندر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے آقا علیہ السلام نے فرمایا بضعۃ منی فرمایا فاطمہ میرے دل دا ٹکرائے فاطمہ میرے دل دا سکونے فاطمہ میرے دل دا چینے اللہ اکبر کبیرہ جنہیں فاطمہ دے نال پیار کیتا انہیں میں محمد دے نال پیار کیتا صلی اللہ علیہ وسلم جنہیں فاطمہ دے نال بغض رکھیا انہیں میں محمد دے نال بغض رکھیا صلی اللہ علیہ وسلم حضرات بڑی توجہ دے نال سنیا جے اللہ اللہ روایت بخاری مسلم دے اندر ہے اس روایت دے راوی حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ کون اماں جی عائشہ لوگوں صدیق دی بیٹی صدیقہ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اللہ اللہ آپ ویکھو نا جی میں سیدہ فاطمہ دے نال اسی پیار کرنے ایویں اسی سیدہ حضرت اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے نال محبت رکھنے الفت رکھنے اماں جی بیان کر دیا نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس طرح گھر دے اندر موجود نے میرے آقا علیہ السلام دیاں بیویاں جیڑیاں نے میرے آقا علیہ السلام دیاں بیویاں اللہ اللہ یہ ساریاں دیاں ساریاں موجود نے اللہ اللہ میرے آقا علیہ السلام بیٹھے ہوئے نے اور دو حضرت اماں جی حضرت اماں جی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ آندیاں نے میرے آقا علیہ السلام مرحبا مرحبا کہندے نے اللہ اللہ خوش آمدید کہندے نے سیدہ فاطمہ کول بیٹھ جاندیاں نے میرے آقا علیہ السلام نے فرمایا اللہ دے پاک نبی نے کان دے اندر سرگوشی کی تھی کان دے اندر بات کی تھی سجدہ رون لگ پہندیاں نے اللہ اللہ تے لوگوں پھر کان دے اندر بات کی تھی دوسرے کھن دے اندر بات کی تھی اور سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اللہ اکبر کبیرہ مسکران لگ پہندیاں نے تے بعد چے میرے آقا علیہ السلام چلے جاندے نے تے او دو اماں جی عائشہ پوچھ دیاں نے فاطمہ بیٹا جیری پہلے بات کی تھی بعد وچ بات کی تھی
دستا سہی نا پہلے جہاں گونا شروع کر دیتا بعد وچ مسکران لگ پئی بات کیے گل کیے اللہ اکبر کبیرہ تے اماں جی فاطمہ تو زہرا فرماندیاں نے ماں جی اے میں بات نہیں کر سکتی اس واسطے اے بات جگہ نا میں نہیں کر سکتی اللہ اللہ لوگوں پھر ایک موقع اس طرح دا آیا جہاں کہ حضرت آدم علیہ السلام تے بھی آیا جہاں کہ حضرت نوح علیہ السلام تے بھی آیا او موقع جگہ ہے جناب یوسف علیہ السلام تے بھی آیا او کھیرا موقع کل نفس ذائقۃ الموت جدو اے موقع آیا اللہ اکبر کبیرہ کل من علیہا فان اللہ اللہ ہر جاندار نے موت دا ذائقہ چکھنا ہے میرے آقا علیہ السلام دا وفات ہو گئی میرے آقا علیہ السلام دنیا تو رخصت ہو گئے اللہ اللہ حضرت اماں جی عائشہ فرما دیا نے فاطمہ دستا سہی نا او جگی بات پہلی جدو پہلے رون لگ پئی بات چے مسکران لگ پئی بات کیے گل کیے دستا سہی نا تے اماں جی فاطمہ فرما دیا نے ماں جی باتیں وے میرے آقا علیہ السلام نے فرمایا میرے بابا جان نے فرمایا اللہ اللہ جناب جبریل علیہ السلام اس سال 2 دفعہ میرے کھلائے نے میرے نال قرآن دا دو دفعہ کیتا ہے مینوں لگدا ہے کہ میں دنیا تو رخصت ہو جاواں گا مینوں لگدا ہے کہ میں اللہ دی امانت اپنے رب کول چلے جاواں گا تے میں رونا شروع کر دیتا میرے آقا علیہ السلام جدائیاں پا جان گے تے دوسرے کان دے اندر کی کہن لگے میرے آقا علیہ السلام نے فرمایا آمنہ دے لال نے فرمایا فاطمہ کیا تو نہیں چاندی کل قیامت والے دن اللہ دی جنت دے اندر جنتی عورتاں دی سردار فاطمہ تو ہویں گی جنتی عورتاں دی سردار سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے اہل بیت دا شان اے اہل بیت دا مقام اللہ فرمان دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ اکبر کبیرہ حضرات بڑی توجہ دے نال سنیا جے ہون میں اہل بیت وچوں 2 پھلاں دا ذکر کرن لگا او کیڑے پھل نے جنہاں نو جنت دے شہزادے کیا جاندا ہے او کیڑے پھل نے جنہاں نو جناب حسنین کریمین کیا جاندا ہے رضی اللہ تعالی عنہما اللہ اکبر کبیرہ حضرت بڑی توجہ دے نال سنیا جے 3 ہجری ہے اللہ اکبر کبیرہ تے حضرت علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے کائنہ بیٹا پیدا ہویا تے انہ دا نام نا حرب رکھیا کی نام رکھیا حرب تے حرب دا مطلب کی ہے جنگجو مجاہد شیر دل دلیر اللہ اللہ تے میرے آقا علیہ السلام جناب علی مرتضی رضی اللہ تعالی عنہ دے کائی گینا تے میرے آقا علیہ السلام نے فرمایا علی پاک جی دسو تسینہ مولا علی جی آپ مولا لفظ جے گا نا مولا لفظ اندے تو قطرایا نہ کرو اے نہیں کہ پتہ نہیں کی لفظ ہے اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام خود جناب علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ مولا علی کہہ کے بھی پکار لیندے اللہ اللہ تے مولا علی رضی اللہ تعالیٰ عنہ دے کول میرے آقا علیہ السلام نے فرمایا علی جی دسو تسینہ اپنے بیٹے دا نام کی رکھیا ہے آندھے نے میں اپنے بیٹے دا نام حرب رکھ دیتا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا علی جی نہیں مینوں اللہ دا حکم ہویا اندہ نام حسن رکھ دو اندہ نام حسن رکھ دو تے پھر 4 ہجری کموں پیش 1 سال تو بعد کموں پیش 1 سال تو بعد جناب حسین رضی اللہ تعالیٰ نو پیدا ہوئے تے میرے آقا علیہ السلام آئے نا تے پوچھیا علی جی
ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਕੀ ਰੱਖਿਆ ਜੇ? ਆਂਦੇ ਨੇ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਮੈਂ ਜਾਫਰ ਰੱਖ ਦਿੱਤਾ ਹੈ। ਇੱਕ ਰਿਵਾਇਤ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹਮਜ਼ਾ ਰੱਖ ਦਿੱਤਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਅਲੀ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਜੀ ਨਹੀਂ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਰੱਖ ਦੇਵੋ, ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਰੱਖ ਦੇਵੋ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੁਸੈਨ ਰੱਖ ਦਿੱਤਾ ਗਿਆ। ਉਹ ਲੋਗੋ ਪਤਾ ਜੇ ਨਾ ਜਨਾਬ ਸਾਡੇ ਵੀਰ ਮਹਿਰ ਉਸਮਾਨ ਗਨੀ ਉਹਨਾਂ ਦੇ ਘਰ ਬੇਟੇ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਹੈ। ਉਹ ਲੋਗੋ ਪਤਾ ਜੇ ਨਾ ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹਦਾ ਬਾਪ ਉਹਦਾ ਨਾਮ ਰੱਖਦਾ ਹੈ, ਨਾ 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 ਬੇਟਾ ਪੈਦਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਤੇ ਉਹਦਾ ਚਾਚਾ ਉਹਦਾ ਨਾਮ ਰੱਖਦਾ ਹੈ। ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋ ਗਿਆ ਹੈ ਤੇ ਉਹਦਾ ਦਾਦਾ ਆਂਦਾ ਮੈਂ ਨਾਮ ਰੱਖਾਂਗਾ। ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੋਇਆ ਹੈ ਤੇ ਆਂਦੇ ਕੀ ਨੇ ਕਿਉਂ ਨਾ ਹੋਏ ਨਾਨਾ ਜੀ ਕੋਲ ਪੁੱਛ ਦਿੱਤਾ ਜਾਏ। ਬੱਚਾ ਪੈਦਾ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਆਂਦੇ ਨੇ ਕਿਉਂ ਨਾ ਹੋਏ ਕਿ ਨਾਨੀ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਜਾਏ। ਇੰਜ ਹੀ ਹੁੰਦਾ ਨਾ। ਤੇ ਇਹਦੇ ਕੀ ਹੈ उधर जगह सारे दे सारे दसन वाले दसते ने, लेकिन अली रजी अल्लाह ताला अन्हो दे बेटियां दी शानो मुकाम कितना ज़्यादा है और लोगों अहले बैत दा मुकाम कितना ज़्यादा है, अहले बैत दा शान कितना ज़्यादा है। अल्लाह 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 शेर खुदा दे बेटियां दे नाम रखे ने ते रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने रख दिते ने। आमना दिलाल अली सलाम ने नाम रखा। लोगों किन्ने नाम रखा? वज़ुहा दे चेहरे वाले ने नाम रखा। लोगों किन्ने नाम रखा? वल्लैल दियां जुल्फां वाले ने नाम रखा। अल्लाहु अकबर कबीरा। आइए बात दूर ना निकल जाए, बात लंबी ना हो जाए। मेरे और तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि मैं अपने दो शहजादियां दे नाल मुहब्बत रखना, अपने दो शहजादियां दे नाल प्यार करना। अल्लाह अकबर कबीरा। अल्लाह सोनिया मैं इन्हां नाल मुहब्बत रखना, मैं इन्हां नाल प्यार करना। अल्लाह सोनिया मैं इन्हां नाल प्यार करना, इन्हां नाल मुहब्बत रखना। अल्लाह तू भी इन्हां नाल प्यार कर, अल्लाह तू भी इन्हां नाल मुहब्बत रखना है, अल्लाह तू भी इन्हां नाल उल्फत रख ले। अल्लाह सोनिया मैं इन्हां नाल प्यार करना, अल्लाह तू भी इन्हां नाल मुहब्बत रख। अल्लाह सोनिया जेड़े इन्हां नाल मुहब्बत रखदे ने, इन्हां नाल प्यार करदे ने, अल्लाह तू उन्हां नू भी महबूब बना ले, उन्हां नू भी महबूब बना ले। अल्लाह अकबर कबीरा। एक दिन ना मेरे और तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद उच्ची कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। हाली 12 बजे बोलो नहीं ना, होली होली बोलते जिवें वज गए ने, हाली नहीं वजे। हाली हैदरी साहब जो लगनगे उदों 12 वजणगे इंशाअल्लाह अज़ीज़। मैं तो अलहमदुलिल्लाह इत्थे जनाब झूंगे वास्ते ही आया ते इंशाअल्लाह खसूसी खिताब मेरे वीर दा हैदरी साहब दा होएगा इंशाअल्लाह अज़ीज़। बड़ी तवज्जो दे नाल सुनिया जे। मैं आगाह करना चाहना जेके लोग कहते ने जी अहले बैत दी शान नहीं ये बयान करदे, ये जनाबे हसनो हुसैन नू नहीं मानदे, ये फलाने नू नहीं मानदे, और जनाबे भलेखे कट दो। मैं कहना चाहना जिस तरह के अबू बकर सिद्दीक नू असी मानने रज़ी अल्लाह ताला अनहु नू, असी उनदे नाल मुहब्बत रखने प्यार करने। जनाबे उमर फारूक दे नाल असी मुहब्बत रखने प्यार करने। जनाबे सैयदना उस्मान गनी दे नाल असी मुहब्बत रखने प्यार करने। जनाबे अली शेर खुदा दे नाल मुहब्बत रखने प्यार करने। जनाबे हसन दे नाल मुहब्बत रखने प्यार करने। जनाबे अम्मा जी आयशा दे नाल मुहब्बत रखने प्यार करने। जनाबे सैयदा फातिमा दे नाल मुहब्बत रखने प्यार करने। जनाबे हसनैन करीमैन दे नाल असी मुहब्बत रखने प्यार रखने, असी इन्हां दे नाल उल्फत रखने। क्यों नहीं उल्फत रख दे? साडे प्यार साडा लगन ही इन्हां दे नाल है। अल्लाह अकबर कबीरा। जेड़ा इन्हां दे नाल बुग़्ज़ रखन वाला है अल्लाह अकबर कबीरा, वो मुसलमान हो सकता है भला, और लोगों वो मोमन हो सकता है भला। जेड़ा इन्हां दे नाल प्यार नहीं करदा, इन्हां दे नाल मुहब्बत नहीं रखदा, वो मुसलमान होने दा दावेदार किस तरह हो सकता है? आइए हज़रात गिरामी कदर, मेरे और तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने नवासे हज़रत हसन रज़ी अल्लाह ताला अन्हु अपने कंधियां दे उत्ते उठाया होया है। अल्लाह अकबर कबीरा। और लोगों हसन नू सवारी मिली, कितनी प्यारी सवारी मिली है। इमामुल अंबिया
علیہ السلام جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ دے سوائے بنے نے اللہ اکبر کبیرہ سواری بنیے تے حضرت سیدنا حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے کندیاں تے بیٹھے نے آمنہ دے لال علیہ السلام جا رہے نے تے چل دیاں صحابہ اکرام دیکھ دے بہنے میرے آقا علیہ السلام نے فرمایا اللہم انی احبہو فاحبہو اللہ سونیا میں اندے نال پیار کرنا وا اللہ تمہیں اندے نال پیار کر لے اللہ میں اندے نال پیار کرنا اللہ تمہیں اندے نال پیار کر لے اور لوگوں جتے حسین رضی اللہ تعالیٰ عنہ دا شان بیان ہوئے جناب حسن دا بھی شان بیان ہونا چاہیے ہے اللہ کیا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ بے دردی دے نال شہید نہیں کیتا گیا کیا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے نواسے نہیں کیا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ السلام دے بیٹھے نے میرے آقا علیہ السلام دے نواسے نے کیا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے صحابی نے کیا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی شیر خدا دے بیٹے نہیں دے کیا جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ بی بی فاطمہ دے بیٹے نہیں دے انہاں دے نال بھی پیار کر اندے نال بھی الفت رکھ اللہ ایک دن میرے آقا علیہ السلام اے تا جناب حسن دا شان ہے نا آ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا شان و مقام کتنا زیادہ ہے میرے آقا علیہ السلام جا گئے نے تے چل دیاں بسا دے اندر اللہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال نظرہ پہ گئیاں نا میرے آقا علیہ السلام حسین نو پکڑنا شروع کر دیندے نے حسین نو پکڑ لیندے نے تے میرے آقا علیہ السلام نے منہ متھا چومیا ہے تے کی فرماندے نے حسین منی وانا من الحسین فرمایا حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں ہاں حسین میرے وچوں ہے تے بولو میں حسین وچوں تھے ترجمانی نہ کر لیے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے میں آ حسین وچوں میرے چو حسین اچھی کہو سبحان اللہ جنہ نو حسین دے نال پیار ہے او بولے دوسرا زحمت نہ کرے بنے شک بالکل نہ بولے اللہ اکبر کبیرہ حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چینے میں آ حسین وچوں میرے چو حسین میں آ حسین وچوں میرے چو حسین دے دیوانے آندی لگی ہوئی لینے حسین دے دیوانے آندی لگی ہوئی لینے گودی وچ نانے نال کھیڑ دا حسین علی دا پیارا اے تے فاطمہ دا چین اے محبت دا اظہار کرنا چاہنا اے دل لگی دا اظہار کرنا چاہنا اہل بیت دے نال اہل بیت دا شان سنن آئے ہو نا اہل بیت دا مقام سنن آئے ہو نا علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویرے وچ نانے نال سا کٹواؤ نال بولو اور ویرے وچ نانے نال کھیڑ دا حسین او ویرے وچ نانے نال کھیڑ دا حسین گودی وچ نانے نال کھیڑ دا حسین حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے اب دیکھو نا نال گالتا ملتا کم کرنا چاہیے ہے حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گریاں اے چاواں دیاں رب نے وکھائیاں نے گریاں اے چھاواں دیاں رب نے وکھائیاں نے گودی وچ ویر نو او چولے وچ ویر نو کھڈاں دی ایک پینے
چولی وچ ویر نو کھڈاں دی ایک پینے علی دا پیارا اے تے فاطمہ دا چین ناگل کے بولو علی دا پیارا اے تے فاطمہ دا چین جنہوں بھوک لگی ہے او بنے شک نہ بولے دوسرا دا بولے نا علی دا پیارا اے تے فاطمہ دا چین علی دا پیارا اے تے فاطمہ دا چین علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویرے وچ نانے نال کھیڑ دا حسین اللہ اکبر کبیرہ اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ ہاں بھئی بس نہ کر دیئے ہاں جی میرا خیال ہے کہ آنتے پہ امین حدیث صاحب جلدی جلدی آن تے گال نو ختم کر دی یار تھوڑے منٹ سن لو ہو گئے پھر انشاءاللہ آپ بند کر دینا بڑی جلدی ختم ہوئے گا انشاءاللہ۔ امین حدیث صاحب نے تا جناب شان شہادت حسین بیان کرنا ہے انشاءاللہ صبح تک جگانا انشاءاللہ جاگو گے نا اور میں تانوں جگانا بیان تاکہ امین حدیث صاحب آن کتے اے نہ آکھن یا اچھی بولو کو سبحان اللہ اے نہ آکھن اللہ اکبر کبیرہ۔ ترمذی دی روایت بیان کرنے لگا سنے بڑی توجہ دنال اہل بیت دا کتنا شان ہے جناب حسنین کریمین دا کتنا شان و مقام ہے اللہ اکبر کبیرہ۔ میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد اچھی بولو صلی اللہ علیہ وسلم خطبہ جمعہ ارشاد فرما رہے نے میرے آقا علیہ السلام جمعہ دا خطبہ دے رہے نے اللہ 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 تے ادھروں سیدنا حسین سیدنا حسن تے حسین رضی اللہ تعالی عنہما اے دونوں بچے نے چھوٹی جی عمرے تے مسجد نبوی دے اندر اپنے نانا جی دا خطبہ سنن واسطے آ گئے نے اللہ اکبر کبیرہ۔ اے آدھے ہویاں انہاں نے لال رنگ دے جبے پہنے ہوئے نے تے اے حسن ڈگ دا ہے کہ تے حسین ڈگ رہے نے اللہ اکبر کبیرہ۔ ادو میرے آقا علیہ السلام دیا نظرہ بیانا میرے آقا علیہ السلام نے لوگوں کسے صحابی نو نہیں کیا کہ آپ میرے بچیاں نو پکڑا جے کسے صحابی نو نہیں کیا اے میرے لاٹھ لیا نو پکڑا جے کسے صحابی نو نہیں کیا میرے اے پھلا نو پکڑ لیا جے اللہ اکبر کبیرہ۔ اور لوگوں آمنہ دلال علیہ السلام جمعہ دا خطبہ دے رہے نے میرے آقا علیہ السلام نیچے اترے نے نیچے اتر کے اللہ اللہ جناب حسن نو بھی اپنے کول بٹھا لیندے نے تے حسین نو بھی اپنے کول بٹھا لیندے نے۔ پتہ چلیا کہ میرے آقا علیہ السلام نو جناب حسنین کریمین دا ڈگنا بھی وارا کھاندا نہیں میرے آقا علیہ السلام نو انہاں دا گرنا وارا کھاندا نہیں کھاندا۔ اتنی محبت ہے اتنا پیار ہے اتنی الفت ہے اللہ اکبر کبیرہ اللہ اللہ۔ یہ بھی حسین دی سمجھ نہیں آئی تو پھر انج نہ کہہ لیے رسول نانا بابا علی کہہ دیو یار حالی بھی نہیں کہنا چاہتے تو پھر ربو آئی بات رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی کہندے او حسین کیے اجے بھی کہندے او حسین کیے ماں فاطمہ آقا دیتی اجے بھی پوچھ دے او حسین کیے اجے بھی پوچھ دے او حسین کیے اجے بھی پوچھ دے او حسین کیے حسین آقا دی گودی وچ پلیا حسین سونے دی گودی وچ پلیا حسین سونے دے گائے راست چلیا حسین سونے دے گائے راست چلیا حسین آقا دے گائے راست چلیا اہل بیت دا اے سونا جیے
اہل بیت دا اے سونا جی اے اجے بھی نہیں سمجھ آئی اہل بیت دا اے سونا جی اے اہل بیت دا اے سونا جی اے اجے بھی پوچھ دیو حسین کیے اجے بھی پوچھ دیو حسین کیے آئیے ایک حدیث مبارکہ سنا کے اپنی بات نو ختم کرنا چاہنا اللہ اکبر کبیرہ آئیے حضرات گرامی قدر بڑی توجہ دینال سنیا جے میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرضی نماز پڑھا رہے نے فرضی نماز میرے آقا علیہ السلام پڑھا رہے نے تے نماز پڑھاندیاں جناب حسنین کریمین رضی اللہ تعالی عنہما میرے آقا علیہ السلام دے کھندیاں تے بیٹھ جاندے نے اللہ اکبر کبیرہ تے کھیلنا شروع کر دیندے نے لوگوں میرے آقا علیہ السلام نے سجدہ لمبا کر دیتا ہے سجدہ لمبا کر دیتا ہے بہت زیادہ لمبا کر دیتا ہے اللہ اکبر کبیرہ نماز مکمل کی تھی نا تو صحابہ اکرام دیکھن لگ پائے میرے آقا علیہ السلام نو دیکھتے ہویا اللہ اکبر کبیرہ صحابہ اکرام کہنے لگے سونیا محبوبہ اتنا لمبا سجدہ کر دیتا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا پتا جے نا میرے کھندیاں دے اتے جنتی شہزادے بیٹھ گئے سن میرے کھندیاں دے اتے جنتی شہزادے جنتی پھول بیٹھے سن اللہ اکبر کبیرہ میرا دل چاندہ سی ایک کھیلنا چاندے سن میرا دل چاندہ سی اینا نو رج کے کھیل لین دینا چاہیے دائے رج کے کھیل دینا چاہیے دائے اللہ اکبر کبیرہ اور پتا جنا میرے آقا علیہ السلام کتنی محبت کر دینے حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر کبیرہ اس طرح ایک دن جا گئے نے صحابہ اکرام نال نے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے قائدے کو رک جان دینے میرے آقا علیہ السلام نے کی دیکھا ہے جناب حسنین کریمین رو گئے نے اللہ اکبر کبیرہ بچپن دی عمرے تے ہوئی چھا گئے نے میرے آقا علیہ السلام نے پوچھا فاطمہ جی کی گل ہے بیٹا بچے کیوں ہوندے پہنے بچے کیوں بھلک دے پہنے اللہ سیدہ فاطمہ فرماندیاں نے اللہ سیدہ فاطمہ کہنے لگیاں بابا جی قائدے اندر کوئی کھان پین کوئی چیز نہیں قائدے اندر پانی نہیں ہے گا میرے آقا علیہ السلام نے فرمایا صحابیوں پانی لبو نا پانی لبن گئے تے پانی نہیں ملتا پیا اللہ اکبر کبیرہ اور لوگوں میرے آقا علیہ السلام نے اس طرح اپنی زبان مبارک نکال دینے زبان مبارک نکال کے اللہ میرے آقا علیہ السلام نو اینا دا برداشت نہیں ہو گیا رونا برداشت نہیں ہو گیا آمنہ دلال علیہ السلام نے اپنی زبان مبارک نکالی ہے زبان مبارک نکال کے لوگوں جناب حسن دے منہ دے اندر دیندے نے اللہ جناب حسن دے منہ دے اندر دیتی نا میں تا کہاں چاہنا کہ او دو جگہ نا زبان دے وچوں نکلے ہوں گے شہد نکلیا ہوئے گا لوگوں دودھ نکلیا ہوئے گا میرے آقا علیہ السلام نے اپنی زبان مبارک نکال کے جناب حسن دے منہ دے اندر دے دیندے نے تے حضرت حسن رضی اللہ تعالی عنہ نو اللہ پاک توانائیاں عطا کر دیندے نے بیٹا فاطمہ لے آؤ جناب حسین نو بھی لے کے آؤ جناب حسین رضی اللہ تعالیٰ نو آ جان دینے اینا دنال میرے آقا علیہ السلام منہ متھا چم دینے منہ متھا چمن تو بعد اسے ہی اپنی زبان مبارک نکال دینے اپنی زبان مبارک نکال کے جناب حسین دے منہ دے اندر دے دینے اللہ اکبر کبیرہ اے جگہ جناب حسین رضی اللہ تعالیٰ نو اے بھی چھپ جان دینے خاموش ہو
چاہتے ہیں اللہ پاک توانائیاں عطا کر دیندے نے اور لوگوں دسنا چاہنا اہل بیت دا شان کتنا ہے اہل بیت دا مقام کتنا ہے جناب حسنین کریمین دا شان کتنا ہے جناب حسنین کریمین دا مقام کتنا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اینا دا رونا اینا دا بلکنا جگہ پسند نہیں آیا میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اینا دا رونا پسند نہیں آیا اللہ اکبر کبیرہ تے کربلا دے میدان دے اندر اینا نو جدو کٹ دیتا گیا جناب حسین رضی اللہ تعالیٰ نو اینا دی آل نو کٹ دیتا گیا اللہ اکبر کبیرہ اور لوگوں میرے آقا علیہ الصلوۃ والسلام نو اینا دا رونا برداشت نہیں دا لیکن کربلا دے میدان دے اندر اینو کٹ دیتا گیا ہے تے او کیویں برداشت ہوئے گا پتہ چلیا کہ جناب حسنین کریمین دے نال اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی محبت پیار الفت لوگوں میں کہنا چاہنا جویں انہاں دے نال اسی پیار الفت رکھنے ہاں جویں انہاں دے نال پیار کرنے ہاں میں تا کہنا چاہنا حضرت ابو بکر صدیق دی الف تو لے کے علی دی یا تک جتنے صحابی نے انہاں دے نال اسی ایویں محبت کرنے ہاں جویں جناب حسنین کریمین دے نال پیار کرنے ہاں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دعا ہے کہ اللہ پاک سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین